قرآن لوگو جا بردی ہانڈی وچوں مجمع رجاون والا بول پو جا بردی ہانڈی وچوں مجمع رجاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا جہاں بردی ہانڈی وچوں مجمع رجاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا صدیق فاروق لے لے صدیق فاروق لے لے صدیق فاروق لے لے ونڈن گے جام لوگو سورت جہان سونی میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ہے فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون فرمایا پڑھے لکھے تے ان پڑھ برابر نہیں ہو سکتے دوسرے مقام تے قرآن دے فرمایا ہے وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الذل الحرور فرمایا جس طرح اندھیرا تے روشنی برابر نہیں جس طرح اندھا تے دیکھنا برابر نہیں جس طرح چاند تے سورج برابر نہیں جس طرح رات تے دن برابر نہیں اسی طرح فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون اسی طرح پڑھے لکھے تے ان پڑھ بھی برابر نہیں ہو سکتے تے پھر جنہوں علم مل جائے قرآن دا ہے جنہوں علم مل جائے دین دا ہے جنہوں علم مل جائے حدیث دا ہے انہاں لوگاں دے کیا کہنے قرآن پاک اعلان کر دے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا فرمایا اللہ پاک او پاک ذاتے جنہیں قرآن پاک اپنے بندے تے نازل فرمایا ہے اے قرآن کتاب فرق کرنے والی نزل الفرقان علی عبدی اے فرق کر دیئے کمیں فرق کر دیئے اوے کنس دیتے علماء کرام بیٹھے ہوئے تسی سامنے بیٹھے ہو اے فرق یہ نہیں تے اور کیے انہاں دے سینے اندر اللہ دا قرآن ہے تے ایس دے دی زینت ہے تسی نیچے بیٹھے ہو اے دے نالو بڑا فرق کی ہو سکتا ہے یار قرآن فرق کرن والی کتاب ہے قرآن نے فرق کیتا ہے کفر دا فرق اسلام نال کیتا ہے بد اخلاقی دا فرق اخلاق نال کیتا ہے بے حیائی دا فرق حیاء نال کیتا ہے حضرات قرآن آیا تے انقلاب کی میں آیا توجہ میرے ور رکھنا ہے اللہ دا قرآن اعلان کر ایک دو مثالہ دے کے بات شروع کرا ہے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ فرمایا قرآن آن تو پہلے عرب دے حالات اس طرح دے سن اگر کسی دے گھر بیٹی پیدا ہو جاندی او دے گھر دے اندر جناب پریشانی آ جاندی او پریشان ہو جاندہ بیٹی کتھوں پیدا ہو گئی ہے انہاں بیٹیاں نو زندہ قبر دے اندر دفن کر دیتا جاندہ ہے انہاں بیٹیاں دیاں منڈیاں لگائیاں جاندیاں ہے انہاں بے جناب انہاں بیٹیاں نو بیر دی جتی دے برابر سمجھیا جاندہ ہے قرآن آیا اللہ نے عورت نو عزت دے دیتی ہے انقلاب آن لگا ہے عورت نو عزت مل گئی عورت نو عظمت مل گئی عورت نو شان مل گئی اللہ دا قرآن اعلان کر دے اللہ نے برابر تذکرے فرما چھڑے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتقین
والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ قرآن عام تو پہلے عرب دے حالات کی زن ادھر دیکھنا حضرت ساسا بنت ناجیہ رضی اللہ کو تعالیٰ نے اس روایت راوی نے اپنا واقعہ خود سنان دینے کہندے نے اجے میں مسلمان نہیں سی ہویا ہے، ایک دن نبی پاک دی عدالت اندر گیا ہے، اسی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے، مسلمان ہون تو بعد اسی ایک سوال نبی پاک کولوں کیتا ہے، فرماتے نے اسی آکے اللہ دے نبی جی تو سا فرمایا جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے اللہ دے پچھلے سارے گناہ معاف کر دیندہ ہے۔ اللہ دے نبی جی گناہ تے معاف ہو گئے، پر سانوں دسونا جیڑیاں سینے کیاں زمانہ جاہلیت اندر کی دیاں نے انہاں دا بھی سانوں کوئی فائدہ ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ میرے آقا فرماندے نے اور ساسا کیڑیاں نیکیاں کی دیاں نے جنہاں دا اجر اللہ کو لینا چاہنا ہے۔ حضرت ساسا بن ناجیہ فرماندے نے میں عرض کی تھی اللہ دے نبی جی میں ہجے مسلمان نہیں سی ہویا، ایک دن نہ میرے دو اونٹ کھل کے گم ہو گئے، اللہ دے نبی جی میں اونٹ لبن واسطے نکل پہ آئے، لب دے آئے منوں میرے اونٹ ایک ڈیرے تے بننے لب گئے۔ اللہ دے نبی جی میں ڈیرے دے مالک نو آکھیا بابا جی اونٹ میرے نے، میرے اونٹ منوں واپس کر دیو۔ ڈیرے دا مالک بابا کہن لگا پتر اگر تیرے اونٹ نے تے لے جا کھول کے آئے تے میں بن لے۔ حضرات زمانہ جاہلیت دی گالے اجے قرآن نازل نہیں ہویا، اجے میرے پیغمبر نے اعلان نبوت نہیں فرمایا ہے، لوگ انج مال واپس کریا کر دے سی۔ اسی تے قرآن پڑھن والے ہاں، اسی قرآن والے تے ساڈے ڈیرے تے کوئی چیز کسے دی آ جائے تے پھر بولو او گجرو بولو اے ساڑھے حالات نے اوہ تے بندہ سامنے کڑی ہوندی ہے ماج کہندہ جے ہمت تے لے جاؤ تھانا تے قرض دے دو نا کسے نو مڑ کے واپس لے کے دکھائے کوئی بندہ، لیکن اے ہے کافر نے مسلمان نہیں ہوئے۔ کہنے لگا ٹھیک ہے پتر تیرے نے تے لے جا کھل کے آئے میں بان لے۔ حضرت ساسا بن ناجیہ فرماندے نے میں اونٹ لے کے واپس آن لگا، ایک کہنے لگا پتر بہ جا کوئی چاہ پانی پی کے جائی۔ عرب دے اندر ادو بھی رواج سی مہمان نوازی دا، آج بھی رواج موجود ہے۔ کہنے لگے میں بہ گیا، بابے نے منو کھجوراں پانی دیتا، میں کھجوراں کھا رہا، اتنی دیر اندر ایک چھوٹا بچہ آیا۔ بابا کہنے لگا پتر جا گھر پتہ کر کے آ بیٹی پیدا ہوئی کہ بیٹا پیدا ہوئی، بچے بچی دی پیدائش دا وقت ہے۔ بچہ چلا گیا۔ حضرت ساسا بن ناجیہ فرماندے نے میں اس بابے کو سوال کیتا بابا اگر بیٹا پیدا ہویا تے کی کریں گا، بیٹی پیدا ہوئی تے کی کریں گا؟ ایک کہنے لگا اگر بیٹا پیدا ہویا او دیاں اچھیاں پرورشاں کی دیاں جان گیا ہے، او دی تعلیم و تربیت دا خیال رکھے گا، بڑا ہو کر کے ساڑھے قبیلے دا نام روشن کرے گا۔ اگر بیٹی پیدا ہوئی تے فوراً زندہ دفن کر دیتی جائے گی۔ اسی بچیاں نہیں پال دے اے زمانہ جالیت ہے، لیکن پدری دے رہن والیاں آج بھی ایسے پنڈ ایسے علاقے موجود نے جتھے بچی پیدا ہوئے تے لوگ ٹرالیاں پر کے افسوس کرن جاندے نے اے کتھے گئی تیری مسلمانی، تو کیسا مسلمان ہے، کیسا قرآن تے عمل کرنے والا ہے۔ حضرت ساسا بن ناجیہ فرماندے نے سونے آئے اتنی میں گل بات کر رہے ہیں بابے نا تے بچہ واپس آ گیا ہے۔ انہیں آکیا کیا بابا جی کر بیٹی پیدا ہوئی ہے؟ اللہ دے نبی جی میں پریشان ہو گیا، میں آکیا بابا جی واقعہ تن تسی بچی نو زندہ دفن کرو گے؟ کہنے لگا بیٹا سی بچیاں زندہ نہیں رکھ دے،
زندہ دفن کر دینے آئے اللہ دے نبی جی میں اس بابے نو آکے آئے بابا انج کرنا میرے اونٹ تو رکھ لے تے بچی منو دے دے ایک کہن لگا پتر پھر دو نہیں جے دیتے بے کے آیا ہے اے تینوں اونٹ منو دے جا تے بچی لے جائے اللہ دے نبی جی میں تینوں اونٹ دیتے تے بچی لے کے آگیا ہے سونے پھر میں علاقے اندر نکل جاندہ ہے جتھے بچی پیدا ہوندی اونٹ دے کے خرید لے آندہ ہے اس ویلے سونے محبوب جی میرے کر 300 بچی پرورش پا رہی ہے اللہ دے نبی جی دسو منو ایدہ کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا میرے آقا فرمان دینے یار ساسا اس تو بڑا تیرے تے اللہ دا کی انعام ہے کہ اللہ نے تینو اسلام دی دولت دے چھڑیے قرآن من تو پہلے اے حالات نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ قرآن آ گیا لوگاں نے سینے نہ لا لیا ہے تے پھر انقلاب کن جایا ہے میرے پیغمبر عمرے دی نیت کر کے مدینہ طیبہ تو مکہ مکرمہ دی طرف روانہ ہوئے رستے دی اندر میرے پیغمبر نو روک لیا گیا ہے ایتھے معاہدہ طے پا گیا ہے شرطاں لکھیاں گئیاں انہاں شرطاں جو ایک شرط ہے اس سال اساں توانوں عمرہ نہیں کرن دینا ہے اگلے سال آیا جے عمرہ کریا جے 3 دن مکے اندر گزاریا جے اگلا سال آیا میرے پیغمبر صحابہ نو لے کر کے عمرہ کرن واسطے مکہ مکرمہ پہنچے نے میرے پیغمبر نے 3 دن مکہ اندر گزارے 3 دن تو بعد لوگ کٹھے ہو کر کے حضرت علی کو لا گئے علی اسی تواڈے نال آکے معاہدہ کیتا سی تسی 3 دن مکے اندر رہ سکدے ہو 3 دن پورے ہو گئے جاؤ نہ مکہ چھڑ کر کے اپنے پیغمبر نو جا کے دسو حضرت علی نے جا کے نبی پاک نو دسے آئے ان واپسی دا ارادہ فرمایا ہے صحابہ تیار نے سواریاں تے سوار ہون لگے ادھروں ایک چھوٹی جئی بچی دوڑ کر کے آئی ہے آکے حضرت علی دے پیراں نال چمٹ جاندی ہے حضرت علی دیاں لتاں نال چمٹ جاندی ہے پتہ جنے بچی کون ہے جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی یتیم بیٹی ہے اس حدیث پاک دے سیاق و سباق تو پتہ چلتا ہے اس بچی دی والدہ بھی وفات پا گئیاں نے یتیم بچی چھوٹی جئی حضرت علی دیاں لتاں نال آکے چمبڑ گئی پتہ ہے نا علی کون ہے حضرت سیدنا امیر حمزہ دے بتیجے نے حضرت علی نے اٹھایا سینے نہ لگایا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی سواری تے بٹھایا ہے تے کہن لگے فاطمہ میرے چچا امیر حمزہ دی بیٹی ہے اے ساڈے نال جائے گی میں دیاں پرورشاں کرانگا ہے اسی دی تعلیم و تربیت دا خیال رکھاں گے ادھر حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا ہے دوڑ کر کے آئے تے آن کے کہن لگے اللہ دے نبی جی اے بیٹی منو دے دیتی جائے میں بھی تے امیر حمزہ دا بھتیجا ہے اس بیٹی دی پرورش میں کرنی ہے ادھروں زید بن حارثہ چل دے آئے حضرت امیر حمزہ دے بھتیجے حضرت علی نے حضرت امیر حمزہ دے بھتیجے حضرت جعفر نے تے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جنہوں میں ساکے مدینہ ہوئے نا میرے پیغمبر نے صحابہ نو آپس دے اندر پائی بنایا ہے تے حضرت امیر حمزہ نو انہاں دا پائی بنایا ہے دوڑ کر کے آئے کہن لگے اللہ تے نبی جی اے میری بھتیجی ہے میرے بھائی حمزہ دی بیٹی ہے اے منو دے دیو اے دیاں پرورشاں میں کرنیاں نے میرے پیغمبر علیہ السلام جے قرآن دا انقلاب اے او لوگ نہیں جڑے بچیاں نو زندہ دفن کر دے سی آج قرآن آئے قرآن نو سینے نہ لگائے ہے بچی دی پرورش واسطے آپس اندر جھگڑا کر رہے میرے آقا فرماندے نے ہے علی بھی امیر حمزہ دا بھتیجا ہے جعفر بھی امیر حمزہ دا بھتیجا ہے زید بن حارثہ بھی امیر حمزہ دا پائی ہے لیکن ایس بیٹی دی
پرورش کرے گا تے جعفر تیار کرے گا کیونکہ جعفر دے چچے دی بیٹی بھی ہے تے جعفر دے گھر اس بیٹی دی والدہ دی بہن یعنی کہ بیٹی دی خالہ بھی ہے تے خالہ ماں دے برابر ہویا کر دیے پتہ لگیا قرآن دا انقلاب آیا ہے تے بیٹیاں نو زندہ دفن کرنے والے اج بیٹیاں دے رکھوالے بن گئے قرآن کنج انقلاب لے کر کے آیا ہے اللہ فرماندے نے یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبی ذالک ادنا ایعرفن فلا یزین وکان اللہ غفور الرحیم قرآن آیا فرمایا اللہ دے نبی دے سینہ پاک دے قرآن پاک فرمایا یا ایوہ النبی اے میرے سونے پیغمبر اپنیاں بیٹیاں نو کہہ دیو اپنیاں بیویاں نو کہہ دیو اپنا کلمہ پڑھنے والیاں مومن عورتاں نو کہہ دیو یدنین علیہن من جلابیبی جدو کرو نکلن تے وڈیاں وڈیاں چادراں لے کے نکلن پتہ جنہیں ایتاں دا شان نزول کی ہے حضرت عمر فاروق نے میرے پیغمبر نو آکھیا سی سونیا میرا دل کردہ ہے ازواج مطارات پردہ کر کے کرو نکلن مسلمانہ دیاں بیٹیاں با پردہ ہو کے کرو نکلن تے اللہ نے قرآن پاک نازل کر کے پردے دیاں ایتاں نازل کر دیتیاں تے اے پردے دیاں ایتاں نازل ہوئیاں صحابیات دے کنہ تک پہنچیاں محدثین لکھ دینے حدیث پاک دے الفاظ نے کہ ساری رات اے عورتاں دوپٹے سیندیاں رہیاں ساری رات ٹاکیاں کٹھیاں کر کے سیتیاں صبح فجر دی نماز مسجد دے اندر پڑھن گئیاں تے با پردہ ہو کے پڑھن گئیاں اے جے انقلاب قرآن دا اور پھر تو انہوں پتہ ہے شراب نعرہ تکبیر نعرہ تکبیر شراب دیا ایتا نازل ہوئیا شراب نو حرام کیتا گیا تے صحابہ نا انج پیالے موہاں نو لائے ہوئے تے اتھی سوٹ دیتے اے قرآن دا انقلاب ہے اللہ فرمان دینے تبارک اللذین نزل الفرقان على عبده ليكون للعالمین نذیرا قرآن فرق کرن واسطے آیا قرآن اتنی عظیم کتاب ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام قرآن نال محبت کر دے صحابہ قرآن نال پیار کر دے اور صحابہ نے قرآن نال کنج پیار کیتا ہے ادھر توجہ کرنا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر علیہ السلام ایک دن نمازی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دنال رات دی تاریکی رات دا ویلے میرے آقا انج گلی جو گزر رہے اس گلی دے اندر میرے پیغمبر دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دا کارے میرے پیغمبر گزرے نے تے اندروں قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے حضرت ابو موسیٰ اشعری قرآن دی تلاوت کر رہے یار آج تیرے میرے گھر جو آواز آئے تے گانیاں دی تیرے میرے گھر جو آواز آئے تے فلماں دی تیرے میرے گھر جو آواز آئے تے ڈرامیاں دی لیکن میں صدقے جاون سے آپا دی عظمت حضرت ابو موسیٰ اشعری رات دی تاریکی اندر قرآن پڑھ رہے تے قرآن اتنے پیارے انداز نال پڑھ رہے نے میرے آقا تے ماں عائشہ کھلو کر کے حضرت ابو موسیٰ اشعری دا قرآن سننا
شروع کر دیتا ہے۔ میرے آقا کتنی دیر گلی اندر کھلو کر کے حضرت ابو موسیٰ اشعری دا قرآن سنے آئے تے میرے آقا فرماندے نے عائشہ ابو موسیٰ اشعری نو اللہ نے حضرت داؤد علیہ السلام دے ترنما جو کچھ ترنم عطا کر چھٹے نے تے حضرت داؤد علیہ السلام جدو زبور دی تلاوت کریا کر دے تے حضرت داؤد علیہ السلام دے اردا گرد پرندے چرند پرند اکٹھے ہو جاندے حضرت داؤد کولو زبور دی تلاوت سنن واسطے میرے آقا علیہ السلام صبح ہوئی نہ فجر دا ویلا ہویا ہے۔ میرے آقا فرماندے نے ہوئے ابو موسیٰ اشعری تو رات قرآن دی تلاوت کر رہا سی میں تے عائشہ کھڑے ہو کے تیرا قرآن سن دے رہے آئے واسے آبا تواڈی عظمت دے کیا کہنے جنہ دا قرآن میرا پیغمبر کھڑے ہو کر کے سنے تے میرے آقا فرماندے نے ابو موسیٰ اشعری اللہ نے تینو داؤد علیہ السلام دے ترنما جو کچھ ترنم عطا کر چھٹے نے اے قرآن کتنی عظیم کتاب ہے اس قرآن نال پیار کریا کر اس قرآن نو سمجھن دی کوشش کریا کر اس قرآن تے عمل کرن دی کوشش کریا کر لیکن ساڈے حالات تے جدی ہو گئے تسی کل اسی قرآن نو سمجھنا کوئی نہیں قرآن دا ادب و احترام بڑا کرنا بھی چاہیے لیکن حضرات قرآن دا اصل ادب تے احترام یہ ہے کہ قرآن دی تلاوت کیتی جائے قرآن نو سمجھ کے پڑھیا جائے۔ کل لاہور دا واقعہ تسی سارے نے سوشل میڈیا تے ویکھیا ہونا ہے ایک خاتون بیچاری عربی لباس پہن کر کے نا بازار چلی گئی خامد نال کل دی گل ہے لاہور دی ہوٹل اندر کھانا کھا رہی ہے تے او دے قمیض تے نا عربی عبارت لکھی ہے حلوہ ایدہ میں نے میٹھا سویٹ ڈیزائن بنایا ہے ویسے ساڑھے انہاں ڈیزائنران بھی چاہید ہے کہ اے پتہ نہیں کیڑے سٹائل تے کیڑے ڈیزائن نے کہ عربی لکھی جائے انگلش دی عبارت لکھی جائے اے پتہ نہیں کیڑا فیشن ہے برحال اس عورت نے لباس پایا ہویا تے ہوٹل دے اندر کوہرام مچ گیا کہ اس بی بی ماشاءاللہ ماشاءاللہ اہلم و سالم مرحبا نعرہ تکبیر شیر پاکستان مولانا الیاس مدنی صاحب ماشاءاللہ اہلاً و سہلاً اہلم و سہلم مرحبا اہلاً و سہلاً اونا عربی عبارت لکھی ہوئی تے او روڑا پہ گیا ہوٹل دے اندر کہ انہیں قرآن دیا ایتاں لکھی انہاں کہ سانو قرآن آندہ ہے انہاں کسی قرآن نال محبت کر دے ہیں کہ پتہ ہی نہیں لکھیا کیے او تے پولیس نے آکے انہوں بچایا نہیں تے جس طرح ہجوم کٹا ہویا ایسی کتے مار ہی نہیں دیتی اور برحال میرے بھائی قرآن پڑھیا کرو سمجھ کے پڑھن دی اللہ سانو توفیق نصیب فرمائے اس قرآن نال محبت کرو بس ایک دو حدیثاں سناواں تے بات ختم کریے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد اونتے جاگ پو ماشاءاللہ شہزادے آگئے نے تسی ستے ہی رہے ہو حضرات جاگو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر قرآن نال محبت کر دے ایک دن نہ میرے آقا تشریف فرمانے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آگئے میرے آقا علیہ السلام فرما دینے عبداللہ منو قرآن پڑھ کے سنا میرا قرآن سننو جی کر دے آئے میرے پیغمبر دا جی کر دے قرآن سننو لیکن تسی دسو نا کدی مسجد اندر آکے کاری صاحب نو آکے آئے کاری صاحب سانو قرآن پڑھ کے سناؤ ساڑا قرآن سننو جی کر دے کدی کر بیٹی نو جا کے آکے آئے بیٹا منو قرآن پڑھ کے سنا میرا قرآن سننو جی کر دے کدی بیٹے یا بیوی نو آکے آئے آج قرآن پڑھ کے سناؤ ساڑا قرآن سننو جی کر ساڑا حالات جدے ہو گئے جے کاری صاحب فجر دی نماز اندر دو ایتاں ود پڑھ دیں تے بابے انہی نراض ہو جاندے نے کاری صاحب آج ہی سارا قرآن پڑھ دینا سی اوے تسی تے رہنا ہی مسیتے اسی ساری دیہڑی زمیندارہ کرنا ہے کام کاج کرنا ہے اے ساڈا رویہ قرآن نال لیکن میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عبداللہ منو قرآن پڑھ کے سنا میرا قرآن سنن نو جی کر دے آئے آئے کنی
کنی عظمت انہاں صحابہ دی جنہاں قرآن سنایا تے میرے پیغمبر نو جنہاں قرآن پڑھیا تے میرے پیغمبر کولو حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن مسعود فرماندے نے سونیا میں تانوں قرآن پڑھ کے سناواں ہے حالانکہ قرآن تہاڈی ذات گرامی تے نازل ہویا ہے میرے آقا فرماندے نے ہاں عبداللہ اج قرآن تو پڑھنا میرا تیرے کولوں قرآن سنن نو جی کر دے آئے کتنی عظمت والے صحابہ ہے صحابہ دی گل آئیے تے دو جملے پڑھ دے مائے فیضان محمد کی تصویر صحابہ ہے انجنی یار صحابہ دی عظمت دے شہر بھی تسی انی ٹلی سبحان اللہ آکھیے اللہ دی قسمیں لوگ صحابہ تے تبرہ کرن لگے نہیں ڈر دے لوگ صحابہ تے بکواس کرن لگے نہیں ڈر دے تے تسی سبحان اللہ بھی نہیں کہہ سکتے صحابہ دی عظمت سن کے ذرا دونوں ہاتھ چوک کے آنکھوں کا سبحان اللہ فیضان محمد کی اے گواہ ہو جائے گا اللہ اکبر سارے علماء کرام تشریف بیٹھے فرمانے مسجد دے اندر تسی آئے ہو اے آج اچھی سبحان اللہ کہہ لو اللہ تو گواہ ہو جا میں کہہ رہا جس دور اندر لوگ صحابہ تے تبرہ کر دے سی اللہ جس دور اندر اللہ لوگ صحابہ تے بکواس کر دے سی اللہ سی پدری دے اندر بیٹھ کے تیرے صحابہ دی عظمت بلند کرتے رہے ہیں انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا یہی ساڑھے واسطے صحابہ دی محبت ساڑھی نجات دا ذریعہ بن جائے گی فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے اور تسی نال مل کے پڑھ لو تو اڈا بھی حصہ پہ جائے گا فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے قرآن کلام اللہ ہے شان محمد کی اور شان محمد کی اور شان محمد کی تعبیر صحابہ ہے اللہ کی شریعت کی گر کفر سے ہے بچنا تو اصحاب سے جڑ جاؤ گر کفر سے ہے بچنا تو اصحاب سے جڑ جاؤ کیونکہ ظلمات کے طوفان میں ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے میرے آقا فرماتے ہیں عبداللہ منو قرآن پڑھ کے سنائے حضرت عبداللہ قرآن پڑھنا شروع کر دیتا ہے فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا حضرت عبداللہ قرآن پڑھتے جا رہے تے پڑھدیاں قرآن دیاں عنایتاں تے پہنچے پڑھتے نے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا میرے آقا فرماتے ہیں عبداللہ بس کر دے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں نظرم اتاں چک کے نبی پاک ول ویکھے آئے تے میرے آقا دیاں آنکھیاں چو چھم چھم آنسواں دیاں چڑیاں لگیاں ہوئیاں کیونکہ انہاں ایتاں دے اندر آخرت دا ذکر ہے یار میرے پیغمبر نے ایک آیت سنیے تے قرآن سن کے اکھاں چو آنسو بہ
گئے اسی سارا سارا قرآن سن جانے آئے اسی سارا سارا قرآن پڑھ جانے آئے لیکن ساڑی اکھ جو ایک بھی آنسو نہیں نکلدا وجہ کیے سانو پتہ ہی نہیں چلدا قرآن سانو کہندا کیے قرآن سانو دسدا کیے اس قرآن نال بھی محبت کرنی ہے تے جنہ دے سینے اندر اللہ نے قرآن محفوظ کیتا ہے انہاں علماء نال بھی محبت کرنی ہے انہاں قرآن دے قاریاں نال بھی محبت کرنی ہے صحیح بخاری جو حدیث پڑھاتے بات ختم کرائے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمانے ادھروں ایک قبیلے دا سردار جدا نام ہے عامر بن طفیل چلدا چلدا میرے پیغمبر کو لایا ہے آن کے کہن لگا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں سنے تو ایک رب دی توحید دا اعلان کر دے تیری وجہ نال پائی پائی نال لڑ پہ ہے والدین بچیاں تو جدا ہو گئے نے مینوں لگ دے تو دنیا دیاں شہرتاں چاہنا ہے تو دنیا چاہنا ہے انج کرنا اے ادھے جناب عرب تے تیری حکمرانی تے ادھے تے میری ہوئے گی تے تو اللہ دی توحید دی دعوت دین تو بعد آ جائے میرے آقا فرماندے نے اے عامر بن طفیل اگر میرے ایک ہاتھ تے چن رکھ دیتا جائے میرے ایک ہاتھ تے سورج رکھ دیتا جائے پھر میں تدوی رب دا قرآن سنان تو بعد نہیں آواں گا اے اٹھ کے چلا گیا تے جاندیاں جاندے آئے میرے پیغمبر نو دھمکی لا کے گیا ہے اے محمد میں تیرے نال ضرور نبڑاں گا اے میرے پیغمبر نال تلخی نال گفتگو کر رہے ہیں میرے آقا کیوں مسکرا کے جواب دے جا رہے اے اپنے علاقے اندر گیا انہیں جا کے ایک سازش تیار کی دیئے ایک خط نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لکھے آئے ایک خط چلتا چلتا میرے پیغمبر دے کول آیا ہے میرے پیغمبر نے خط کھولے آئے تے خط دے اندر کی لکھ دے اے محمد صلی اللہ علیہ وسلم منو دین دی سمجھ آ گئی ہے منو اسلام دی سمجھ آ گئی ہے انج کرنا اپنے اچھے اچھے کاری ساڑے علاقے اندر بھیج تاکہ لوگاں نو قرآن سنانے لوگاں نو قرآن تے اسلام دی دعوت دین میرے پیغمبر دی آنکھاں چو خوشی دے آنسو بہ گئے میرے آقا فرماتے نے صحابہ ویکھو نا عمر بن طفیل نو اللہ نے ہدایت دے چھڑیے حالانکہ خط سازش برے پر میرے پیغمبر نو پتہ چلے میرے پیغمبر نو پتہ نہیں چلے کیونکہ علیم بذات صدور اللہ دی ذات ہے عالم الغیب ذات اللہ دی ہے حضرت انس فرماندے نے میرے پیغمبر نے 70 کاریاں دا قافلہ تیار کیتا ہے اے میرے پیغمبر دے او قرآن دے کاری نے جنہاں دے دن جنگلان در لکڑا کٹ دیاں گزر دے تے جنہاں دیاں راتاں مسلیاں تے قرآن پڑھ دیاں گزر دے 70 سے آپا 70 کاری میرے پیغمبر نے کھڑے کر لے انہاں دا امیر حضرت حرام بن ملحان نو بنا دیتے ہے ایک قافلہ چلدا چلدا پیرے معونہ دے مقام تے پہنچے تے حضرت حرام بن ملحان کہن لگے ساتھیو تسی ایتھے ٹھہرو نا میں عامر بن طفیل دے محل دا جائزہ لے کے آنا ہے حضرت حرام بن ملحان گئے اے دے دربار دی روٹین ہے جیڑا بھی اے دے دربار اندر آندا ہے سر جھکا کے آندا ہے لیکن میں صدقے جاواں اج کوئی عام بندہ تے نہیں نہ گیا اج میرے پیغمبر دا یار گیا ہے اج میرے پیغمبر دا صحابی گیا ہے اج قرآن دا کاری گیا ہے سر جھکا کے نہیں گئے سینہ تان کے گئے نے اے کہن لگا ہوئے حرام بن ملحان تو تے میرے دربار دی روٹین خراب کر دیتی ہے تو میرے سامنے سر کیوں نہیں جھکایا حضرت حرام بن ملحان رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اے عامر بن طفیل اے سر کٹتے سکدا ہے پر رب تو علاوہ کسے دے اگے نہیں جھک سکدا انہیں عقب دے اندر کھڑے جلاد نو اشارہ کیتا ہے انہیں نیزہ حضرت حرام بن ملحان دی پیٹھ اندر مارے سینے رائیں بار آ گیا جو خون دا پھوارا نکلے خون ہاتھ تے پایا اپنے سر تے مل دینے تے آندے نے میں اپنے رب دی ملاقات نو پا لے انہاں تھی باس نہیں کی تھی حضرت حرام بن ملحان نو شہید کرن دے بعد انہاں نبی دے باقی 70 کاریاں نو بھی پکڑے ایک ایک کر کے شہید کر دیتا ہے
ادھروں انہاں نو شہید کیتا جا رہا ہے تے انہاں دی زبان تے جملے کی نے پڑھتے نے بلغو انا قومنا بلغو انا قومنا رضی اللہ رضی وانا ارزانا اے ہوا ساڈے پیغمبر نو جا کے ساڈا سلام کہنا ہے تے آکھنا سی اپنے رب نال ملاقاتاں کر لیاں اس حالت دے اندر رب نال ملیاں کہ ساڈا رب ساڈے تے راضی ہو گیا انج لاشے میرے پیغمبر علیہ السلام دے سامنے آئے 70 کاریاں دے لاشے میرے پیغمبر دے سامنے پہنے یار پتہ ہے او میرے پیغمبر دے صحابہ نے جنہ دی خاطر میرے پیغمبر نے پتھر برداشت کیتے جنہ دی خاطر میرے پیغمبر دے رستے اندر کنڈے کھلارے گئے جنہ صحابہ دی خاطر میرے پیغمبر محنت تے کوشش کر دے رہے میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں انج لاشے میرے پیغمبر دے سامنے پہنے تے میرے آقا کہہ رہے ہونگے اے پہاڑاں دے ڈاکو چمن لٹ کے لے گئے محبت بکھا کے امن لٹ کے لے گئے اے پہاڑاں دے ڈاکو چمن لٹ کے لے گئے محبت بکھا کے امن لٹ کے لے گئے اے بے وفاواں نے انج دی بے وفائی کیتی سونے دی محنت لگن لٹ کے لے گئے ہائے میرے پیغمبر نو کتنا دکھ ہوئے ہے صبح فجر دی نماز دا ویلا ہوئے ہے میرا پیغمبر جنہوں اللہ نے رحمت للعالمین بنائے ہے میرے پیغمبر تے کسے جانور دی تکلیف بھی برداشت نہیں کر دے ادھر ویگنا طائف دی بستی اندر میرے پیغمبر نو پتھر مارے دندان زخمی ہوئے میرے آقا نے ہوتے بھی آت چکے تے دعا کی تھی اللہم اہدی قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ میرے پیغمبر دے سجدے دی حالت اندر گندیاں اجڑیاں سٹیاں گئیاں میرے پیغمبر نے بد دعا نہیں کی تھی میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں میرے پیغمبر نے بد دعا نہیں کی تھی میرے پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیزہ ماریا گیا میرے پیغمبر نے بد دعا نہیں دیتی میرے پیغمبر دے صحیب نو سولی تے ٹنگیا گیا میرے پیغمبر نے بد دعا نہیں دیتی میرے پیغمبر دی سمیہ نو اونٹھا نال بن کے 2 ٹکڑے کیتا گیا میرے پیغمبر نے بد دعا نہیں کی تھی لیکن آج انہاں قرآن دے کاریاں دے لاشے سامنے آئے میرے پیغمبر دے قرآن دے کاری میرے پیغمبر دے حافظ قرآن ساتھیاں دے لاشے صبح فجر دی نماز دا ویلا ہویا میرے پیغمبر نے نماز شروع کی تھی رکوع تو سر اٹھایا تے میرے پیغمبر نے انہاں واسطے بد دعا کی تھی جنہاں میرے پیغمبر دے کاریاں نو شہید کیتا حضرات پھر 1 دن نہیں 2 دن نہیں 10 دن نہیں 15 دن نہیں پورے 40 دن تک میرے پیغمبر فجر دی نماز پڑھ دے رہے تے انہاں واسطے بد دعا کر دے رہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن بھی عظمت والا قرآن نو یاد کرن والے بھی عظمت والے قرآن نو اپنے سینے اندر محفوظ کرن والے بھی عظمت والے اور صرف ہی عظمت والے نہیں انہاں نو پڑھان والے بھی عظمت والے پھر انہاں مدارس اور مساجد دا تعاون کرن والے بھی عظمت والے پھر انہاں دے والدین بھی عظمت والے کہ کل قیامت دا دن ہوئے گا اللہ حافظ قرآن نو جتھے فرمائے گا نا کہ قرآن پڑھدا جا تے جنت دے درجے چڑھدا جا اتھے انہاں دے والدین واسطے بھی اللہ نے انعامات رکھے نے دعا فرماؤ اللہ سانو صحیح معنی دے اندر قرآن پاک نو پڑھن دی اور پھر اس نو سمجھن دی اللہ توفیق نصیب فرمائے حضرات انہاں نال محبت کریا کرو انہاں بچیاں دے سر تے دست شفقت رکھیا کرو دعا ہے اللہ میرے سمیت جنہاں نو اولاداں دیتیاں اللہ ساڈیاں اولاداں نو قرآن دے قاری بنائے دین دے خادم بنائے حافظ قرآن بنائے
اور اللہ جنہ کل اولادہ نہیں نیک نورینہ اولادہ اللہ انہاں بہنوں عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ